یا علی تیرے چاہنے والوں کی خیر ہو، نعرہ تکبیر، جتنے بیٹھے ہو بلند آواز نال نعرہ رسالت، مانند قرآن اپنے ہتھاں تے عقیدے بلند کر سو، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مرشزادی دے دشمنت تے لعنت، آقا زادی دی ذات تے نظرہ جھکا کے بلند آواز نال ایک صلوات پڑھو، اللہم صلی اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، مادن تنزیل، مانی تعویل، خاصان رب جلیل، میزان مستقیم، وجہ رب کریم، نور قدیم، کاف تے نون دے درمیانی امر، سید الوسیین، وارث اسمان و زمین، حبل المتین، سید الانبیاء، سید الاولیاء، سید الاوصیاء، شاہد مشہود، عابد معبود، ساجد مسجود، ذات مقدست، عام انسان نہیں، قرآن دا کاری بن کے بیماران دی شفا واسطے، منکر دی قضا واسطے، خوشنودی مصطفیٰ مرتضیٰ و سیدہ واسطے صلوات باواز بلند، اللہم صلی اللہ محمد۔ تھوڑا اگر تکلیف فرماؤ کہ اگر میرے قریب آ جاؤ، اکٹھے ہو جاؤ، ذرا ایک ماحول بن جائے، اگر بہ گئے ہو سرکار دی نسبت نال، سرکار دی صفتے بہت قریب ہونا ضروری ہے۔ میں دو جملے، دعائیہ کلمات انتہائی ممنونہ عقیل بھائی دا ممبر تے تشریف لے کے آئیں، گڑیاں ساڑیاں آگے پیچھے آن، وجن تمہیں بچ گئی ہیں، سید من بچائے تے ممبر تے میں آیا، باویرہ حکم تو ضرور کیتا ہے، لیکن یہ وہ در ہے جہاں سے ہر شفا ملتی ہے۔ کہ بندہ گھر ستا رہے تو بندہ شفا منگدا رہے، اس کا اپنا مقدر نصیب ہے، چل سکتا ہے، حسین دے ذکر چاہ سکتا ہے، پھر یہ واحد دروازہ ہے جتھے کوئی دعا رد نہیں ہو سکتی۔ میں دعا پہ منگدا کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ۔ بانیان مجلس آگا جی دی پرخلوص محنت توڑا سننا سڑا پڑھنا مالک عبادت شمار فرماوے۔ جتنے بیٹھے ہو آمین دی صدا بلند کرو، کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ۔ اتھے جتنے تشریف فرمائیں مجھ سمیت توڑے خاندانہ دے جتنے مرحومین اور ریاض شوران دے خاندان دے جتنے مرحومین، مالک اس مجلس پاک دا ثواب تمام دی ارواحنو احسال فرما۔ اگر ایک دفعہ آمین بلند آواز نہ لاکھو تو دعاواں دی سردار دعا منگنا چاہنا، کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ۔ جنہ مومنین مومنات کل 1 روپیہ بھی نہیں، انہوں نے حج اکبر نصیب فرما۔ بھائی جان ابھی بھی سب بندوں نے آمین کی صدا بلند نہیں کی۔ بیت اللہ کے حج کو حج اکبر نہیں کہتے، کربلا مولا کے حج کو حج اکبر کہتے ہیں۔ جنہیں کو بیٹھے ہو بولے آجے تو میں انہی کو داد دی بن لوڑے، اگر سارے بول دیا سو تو بڑا لطف بن سی۔ کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ۔ جنہ مومنین مومنات کل 1 روپیہ بھی نہیں، مالک انہوں نے حج اکبر نصیب فرما۔ پیشوا دی آمد دی خاطر دعاواں دی مستجابی دے لالچ دے تحت اتنی بلند صلوات پڑھو، دعائیں مستجاب ہو جاؤں۔ اللہم صلی علی محمد۔ شاہی صاحب 4 مصرے تے کلم دی دنیا دا ایک بڑا پیارا جا نام ہے، بابا جی آپ کی موجودگی کا سہارا لیتے ہوئے بسط خلوص میں علی کی بیٹی کی فضیلت کا ایک جملہ عرض کرنا چاہتا ہوں۔ اللہ دی پوری کائنات جس دی نالین عباس واسطے سجدہ گاہ ہوئے، اس آلین حسین زینب آہد ہے۔ جو میرے دل چو صدا نکلی میں قصیدہ شروع پہ کر دوں۔ بسط خلوص بسط احترام کہتا ہے، اسے حسین بھی عالی مقام کہتا ہے، کسے
سلام بھیجا ہے جب سے علی کی بیٹی نے، زمانہ ہر کو علیہ السلام کہتا ہے۔ زمانہ بابا جی سوزی کھلو گئے لیکن 4 مصرے میں اور پڑھنے۔ سرکار نے فرمایا تھا حکم کی تعمیل میں، سرکار نے فرمایا تھا میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا۔ تھوڑا بولیا جاتے بڑا لطف بنے گا۔ بے شک من جان دے ہو نہیں جان دے، میں تو جاننا، میری زندگی اس علاقے چی گزری۔ اگر کوئی بندہ یہ آکھے میں کسی ذاکر نہیں جاندا، کوئی ذاکر آکھے میں کسی مومن نہیں جاندا، پھر وہ مقام خم غدیر دا منکر ہو سی، اتھے توڑیاں روحاں نے بھی علی پڑھیا، ساڑیاں روحاں بولو تھوڑا جا۔ سرکار نے فرمایا میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا۔ ایک وڈے سارے قادلہ عامر جی کھلو کے وڈے سارے قادلہ، وڈیاں وڈیاں مچھاں، ناف تائیں داڑھی، ہاتھ بن کے لگا سرکار کیا ہم مرد نہیں؟ مسکرا کے فرمانے لگے اپنی زبان کو بند رکھو، کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی زیارت کرواؤں گا۔ اے توڑے ہتھاں نو سلام ہے، توڑیاں زباناں نو سلام ہے۔ کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی ادھے منٹ تو بعد یا منٹ تو بعد قصیدہ شروع۔ سرکار کی اسی داڑھی مچھالے مرد نہیں اخوا سکتے۔ سرکار مسکرا کے فرمانے لگے اس مرد کو مرد مانتے جاؤ، مرد کہلواتے جاؤ۔ میں کالی کالی پڑھ دیا ہونا ہے، میں نہیں ویکھنا کہ کیڑا کیڑا لنگر کرن گیا ہے، کنے کرنا ہے، کنوں لوڑ ہے۔ جے لنگر چاہی دا جے میں بادشاہاں دی ولایت دا لنگر تقسیم کر لگا۔ جے دل ہوئے بیٹھے ہو میرے وجود واسطے کافی ہو۔ آخری بندے تک اذہان بیدار فرما کے اگلے جملے، تاریخ اپنے اوراق کو الٹتی ہے، زمانہ اپنے آپ کو دہراتا ہے۔ اپنے ویلے دے محمد نے اپنے ویلے دے علی نو سامنے بٹھائے، زمانے نے کروٹ لی، اپنے ویلے دے محمد نے اپنے ویلے دے علی نو سامنے بٹھائے۔ پیشانی تے بوسہ دے کے دن عباس مجھے حسین کا دل چاہتا ہے کہ تم کہو کہ عباس کسے کہتے ہیں۔ قدمت ہاتھ لا کے فرمائے دن سائیں جہاں پہ مرشد بولنے والے ہوں وہاں مرید کا بولنے کا کیا کام ہے؟ آپ ہی فرما دیجئے کہ حسین کی نگاہ میں غازی کا کیا مقام ہے۔ آواز دے کے دن عباس تم اپنے وجود پر حسین کے عقیدے کی بات کرتے ہو تو غور سے سنو، اللہ نے تمہیں اتنے اختیارات عطا کیے ہیں، تم اپنی مرضی پہ آؤ تو سورج سے پانی کو نچوڑ سکتے ہو، تم اپنی مرضی پہ آؤ تو دن کو رات، گھبرائے تو نہیں بیٹھے گلا، تم اپنی مرضی پہ آؤ تو دن کو رات میں بدل سکتے ہو، رات کو دن میں بدل سکتے ہو، تم اپنی مرضی پہ آؤ تو مرد کو عورت کر سکتے ہو، عورت کو بولے آجے عورت کو مرد کر سکتے ہو۔ اچھا سرکار تھوڑا سا اور فرما دیجئے، بنو ہاشم دے درمیان بے کے شب عاشور حسین بادشاہ نے غازی سرکار دا قصیدہ پڑھنا شروع کیتا ہے۔ ہلکا جا تبسم حسین دے لباں تے، جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے، جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے، سراب دست جو سمندر میں ڈال سکتا ہے۔ کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے۔ ڈھیر سریاں اس طرح لو جی، کہا حسین نے، تھوڑی بھی مہربانی، کہا حسین نے، اے جیو حسینی ہے نا جیون پہ بندے میں گھروں نکلے ہاں چونکہ ہون تے پتہ لگ جاتا ہے ایک لمحے دا، تے میں حسدی صاحب ویدہ سب میں جڑا اٹھ دا پیا یا انہوں ویندہ پیا یا چڑک دا پیا، چڑکن ہی ہوں دا نا بات تیرے کل کام ٹھیک نہیں پیا ہوں دا۔ اچھا ایک بات پہ دھیان دیں پڑھنے والے سب، اے میرے ہاتھ بدے ہوئے انہاں دا بھی دل ہوندا وے کام چنگا ہوئے اگوں سانوں لبے، انہاں دی نیت وچ بھی کوئی فرق نہیں، پڑھن والے دی نیت وچ بھی کوئی فرق نہیں۔ ایویں بندہ جملہ آ کے تے کٹ جائے کہ توں ٹھیک کم نہیں پتہ جے بجلی کنی پی ہوندی ہے، ساڈے گجرات دی 3 دن ہو گئے نے بجلی کوئی نہیں، اوتھے نے ساؤنڈ نے کی چلنا ہے؟ بولو میرے نال، اور بجلی ہوئے گی تے نے بھی بولنا ہے نا۔ چلو جنہ کام پہ کر دیں سونا پہ کر دیں، تھوڑا جو اور سونا کرن گے میں قصیدہ شروع کر لگا، میں حسین پڑھنے لگا ہوں، میں لفظ سے منگتا حسین دا، میں یہ قصیدہ پڑھ لگا۔ سید قمر رضا نقوی اے جی شاعر بھی ہے،
پاکاں دا مدح خان بھی ہے، عطا کلندر بھی ہے، اینے بڑے القابات دیون تو بعد ایک لائیو چلاون والے سید نے گجرات والے نے میرے قصیدے چ لفظ کڈیا، اتنے اگے لکھ چھڑیا سید قمر رضا نقوی منگتا حسین دا، ایڈا کو مینوں سوہنا لگا۔ جے تانوں بھی سوہنا لگا تے قصیدہ پڑھیے، سارے حسین دے منگتے بیٹھے ہو، اگر خالی جھولی لے کے جاون دا ارادہ نہیں تے جڑے مصرے میں آکھن لگا ایک با جماعت قصیدے علی صلوات پڑھو تے میں قصیدہ پاک شروع کر دوں۔ اساں پیر حسینو اساں پیر حسینو منیا اے جڑا واقف ہر ایک حال ہووے، دل جھکدا اسے پاسے نو جتھے پاک نبی دی آل ہوئے۔ سن پاک نبی میری عرضی نو ہمراہ سخی لجپال ہوئے، معاشر دے مشکل ویلیاں وچ تیرا پاک نواسا نال ہوئے۔ رب اونوں ونڈدا اے صدقہ حسین دا، رب اونوں ونڈدا اے صدقہ حسین دا، رب اونوں ونڈدا اے صدقہ حسین دا، رب اونوں ونڈدا اے صدقہ حسین دا۔ جیڑا بندہ بن جاوے منگے تا حسین، ہاتھ سلامت رہنا، زبانہ سلامت رہنا۔ میں تو سو احساس نہیں ہونے دیتا جو مجمع گھٹے بندے تھوڑے ہومن لیکن ہومن مدت والے کس عظمت دا مالک حسین۔ حسین نو لکھنا بھی آسان نہیں، حسین نو سوچنا بھی آسان نہیں، حسین نو بیان کرنا بھی آسان نہیں، حسین نو لکھن واسطے سوچن واسطے سمجھن واسطے یا مرتضیٰ ہو یا مصطفیٰ ہو یا کبریا ہو، لیکن قمر رضا نقوی دی جتنی اوقات بسا دے۔ اسدی صاحب تسی بزرگ ذاکرین شمار ہوندے ہو، بزرگ ذاکرین کو دعا وصول کرن دی خاطر جڑے جڑے آپ میرے سامنے تشریف فرماؤ، کس عظمت دا مالک حسین پہلے دو مصرے تے لنگر وصول کرن دی کوشش کرے، کس عظمت دا مالک حسین۔ حسین دی کریمی پہ پڑھ دا شیر تکور کے کہنا چاہنا، بابا اندہ علی نانا پاک رسول ہے، بابا اندہ علی نانا پاک رسول ہے، اور کی دساں اماں پاک بطول ہے۔ اللہ اکبر، اللہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری، جس سارے اندر دل ہوئے شیر مکمل کرام با جماعت حیدری، شیر تکور کے کہنا چاہنا، بابا اندہ علی نانا پاک رسول ہے، بابا اندہ علی نانا پاک رسول ہے، اور کی دساں اماں پاک بطول ہے، اور کی دساں اماں پاک بطول ہے، جیڑا ایندے نال لڑے ہوندا فضول ہے، جیڑا ایندے نال لڑے ہوندا فضول ہے۔ اجے نہیں تو سمجھے رتبہ حسین، اجے نہیں تو سمجھے رتبہ حسین دا، آج بھی یزید نو ہے خطرہ حسین۔ ہاتھ بلند کر کے حیدری، بہت مہربانی، شکریہ، بہت نوازش، مولا تم سلامت رکھے، ڈھیر سریاں عزتاں ہومن۔ چونکہ شرائی صاحب مجلس پڑھاں گے، تھوڑا جا بول دیا ہو نہیں، میرے گھر دی مجلس ہے، کسی ویلے بندے کول وعدہ گھاٹا بھی ہو ہی جاندا ہے، بندے ہاں اسی بھی تے اونج معافی نہیں ہون لبدی، نہ انہاں بچیاں کولوں تے نہ وڈیاں کولوں۔ انہاں بچیاں کول لکھ لکھ دا موبائل ہے، یہ موبائل لے کے جدوں دل آਉਂਦਾ کو پوسٹ چاڑ چھڑدے نے، بعد چ ماں پیو پھڑے جاندے نے۔ ہاں میں وہنا پیا، میں بچہ پوسٹ چاڑ چھڑدا ہے، پرچہ ماں پیو تے ہو جاتا ہے۔ تھوڑا سا احساس کرو، ان چیزوں کو ایسے استعمال کرو جیسے معصوم چاہتے ہیں۔ جدید دور کے تقاضوں کے مطابق اپنی اولاد کی تربیت ضرور کرو، لیکن ان جدید دور کے تقاضوں کو اپنے اوپر طاری کرنے کی کوشش مت کرو۔ یہ جواب دینا پینا جے، ذاکر کوئی بھی اینی کو گل کر چھڑے نا مجمع منہ پیڈا کر لیندا ہے، اینوں کنے آکھیا جے تبلیغ کرن لو۔ پہلا دن میں ذاکرانو پتہ نہیں تبلیغ آندی کوئی نہیں، تے جے کوئی جملہ غضنفر بھائی انہاں دے منہ چ نکل ہی جاوے
تو پھر آدھے انہوں کنے مت دیتی سی سونا جو قصیدہ پہ پڑھدا سی اگوں یہ جملہ کیوں آکھیا سی تبلیغ دا ایک جملہ آکھن لگا بیٹا ماں کی آغوش ہے اولاد کے لیے پہلی درسگاہ اللہ دی پوری کائنات ساریاں ماما چنگیاں ہو جاندیاں کوئی علی دا منکر پیدا نہ ہوندا چپ ہی کر جاندے ہو گل سن کے ہے گلاں تے بڑیاں ہوندیاں لیکن بسم چونکہ اتنا وقت نہیں جو میں طولانی مجلس پڑھ سکا لیکن اپنی مجلس میں مکمل ضرور پڑھ سا اور سیدہ بار بار میں شکریہ اس وجہ تو ادا پہ کردہ وہ ویڑے ہی لنگ گئے نے اے جڑی اساں ایک دوجے دی حیا یا محبت یہ کیتی ہے نا یہ وقت گزر چکے ہیں ہوں جی سن نہیں پہ لب دے اگے بیٹھے بویدہ سی آل اللہ مقام ہو پیر سید شفقت محسن کاظمی مالک درجات بلند فرماوے پچھلے سال انہوں نے میرے تو پہلے پڑھیا کوئی پتہ نہیں بھی اس سال انہوں نے ساڑھے درمیان نہیں ہونا اچھا محسن نقوی آل اللہ مقام ہو اتنے بلند نام ساڑھے استاد محترم پیر سید خادم حسین سے جی میرے استاد محترم ملک علی جعفر علوی چونی والے وہ ہوں بیٹھکاں چ نہیں دستے بیٹھکاں چ دسن کیویں مجلساں پڑھنیاں چار چار بیٹھک چ بہن دا ٹائم ہوئے تا دسن نہ تے جے بہ ہی جان نہ انہاں دیاں اپنیاں گلاں نہیں مکدیاں میں ممبر تے کھلو کے اعلان کر کے جا رہے ہیں یہ ممبر ہے محمد مصطفیٰ دا اتھے حسین پہنچا اپنی ذات نہ منوا اتھے صرف ذکر پہنچا کدوں سرکار نے مقام خمے غدیر تے مولا علی مشکل کشاد ہاتھ بلند کر کے آکھیا سی او چودھری توں بھی من لے او نکے قد والے توں بھی من لے او وڈی داڑھی والے توں بھی من لے او جدی شلوار گٹے تو اونچی توں بھی من لے او درمیانے قد والے سرکار نے 3.25 گھنٹے دے خطبے تو بعد علی دا ہاتھ فضا وچ بلند کر کے مسکرا کے ارشاد فرما دیتا یا علی حلال زیادہ تینوں چھڑ نہیں سکدا حرام زیادہ تینوں من نہیں سکدا جدوں ونڈ جو ہو گئی اتنے روڑا پان دی کیڑی لوڑ علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے جبرائیل آتا ہے میرا حیدر رکھوالا ہے اجے سمجھ نہیں ہاتھ بلند کر کے نہ رہا حیدری جتنے مصرا مکے ذاکرین دی عادت ہوندی ہے ترے اول نوں دہرے دین میں ترے اول نہیں دہرا رہا ممبر تے کھلو کے میں ترے ثانی جناب دی نظر کرنا چاہنا علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے علی دی ذات آلہ ہے تے اونچیاں شاناں والا ہے جبرائیل آتا ہے میرا حیدر رکھوالا ہے خالق نے حیدر دی پہچان کرائی ہے خالق نے حیدر دی پہچان کرائی ہے انہیں ساری دنیا ہتھا نال بنائی ہے ہاتھ بلند کر کے نہ رہے حیدری جتنے بسرا پہ چھڑ دا اتداد بھی انجے بلند ہونی چاہیے آخری بندک شاہی صاحب میں پنڈی گھیب دا ایک جشن پاک آئی تو 4-5 دن پہلے دی بات ہے ایک عالم دین سید آئی ماما بھی پایا ابا کبا بھی سامنے بیٹھے ہیں پتہ نہیں انہوں دا کی دل آ گیا میں ذاکر دا قصیدہ سن لا میں مصر پڑھے انہاں 2 مصرے تھے انہاں 500 دا نوٹ کڈیا سعادت دی بات ہے کوئی عالم دین کسی ذاکر نو انعام دیتا ہوئے آخر تک کوئی بندہ میرے نال بے غوری نہ کرے میں مصر عرض کر لگا کوئی لفظ میرا زمین تر منجے میں کہ بابا جی تسا انعام کیوں دیتا انہوں نے کہا میری حیاتی لنگ گئی اے مصرے اینج میں نہیں سنے میں کہ لکھنا لے بڑے کمال لکھ گئے لیکن پنجابی زبانی اس رخ نال ہو سکتا ہے توڑے تک بات نہ پہنچی ہوئے عالم دین نے انعام دیتا ہے توڑے کو انعام صرف ہاتھ بلند میں کہنا چاہنا کہ سزمت مالک کے لیے شہد گور کہنا چاہنا جلی دیا رازا وچوں علی کرا دے نا ایندا ولیاں دی اصل نماز ہاتھ بلند کر کے نہ رہا حیدری من نہیں پتا جو آگا جی کتھے بیٹھے میری گل سن دے بھی ہیں نہ پیکن چونکہ مہمانہ نے ہونا ہے تو سارے انہوں نے ملنا تو ہے نا اخلاقاً میزبانی تو ادا کرنی لیکن ممبر دی قسم اے جڑے مصرے میں ہون پڑھ لگا وہ جتھے بیٹھے میں انہوں تک بات پہنچاون لگا کہ سزمت مالک کے لیے شعر مکمل پہ کرنا شعر کو کہنا چاہنا
जली दे राजा विचों अली के राजे नाइंदा वलियां दी असल नमाज़े असल नमाज़े इंदी गुफ्तार मोहम्मद है इंदी रफ्तार मोहम्मद है इंदी गुफ्तार मोहम्मद है इंदी रफ्तार मोहम्मद है मोहम्मद आप आदे ने इंदा किरदार मोहम्मद है नहीं अजमत घट सकदी जिन्हें सोच घटाई है नहीं अजमत घट सकदी जिन्हें सोच घटाई है उत्ते अल्लाह ने भी लानत पाई है। हाथ की देखें हाथ बुलंद करके नारे हैदरी और ये दिल होवे एडा कुछ स्वादी शेर पढ़ लगा अली रजा जी बहुत प्यारे प्यारे नाम मिंबर थे मेरे वास्ते सारे काबिल एहतराम सही अली रजा साढ़े सियालकोट दे इलाके बल्कि हो सकता इत्थे भी होवे तुहाडे इलाके च भी होवे मैं किसी बंदे नूं चपेड़ मार के ओदी ओनू नानी याद करा दी ये मुहावरतन जुमला तुसी हो सकता सुनिया होवे नहीं सुनिया मुहावरा महर्ज कर दिता अबू जेल सारे आखो लानत होवे अजे तक कोई ऑर्डीनेंस पास नहीं होया कि अबू जेल ते भी लानत नहीं पानी ये तो पहले पाकिस्तान च कोई भी कानून पास तो हो सकता है ना ये तो पहले एक कानून पास होवे सारे आखो अबू जेल ते लानत जिन्हों यही ना पता होवे लानत किते ते पानी ओदे ते भी लानत होवे ते जरा लानत करके सोचे मैं चंगा काम किया या कोई ना हो भी लानत होवे जिंदगी का पता कोई नहीं अबू जेल ए मेरा सीना है ए मेरा चेहरा है मैं टुरना है तो मैं सीने दे नाल इंज चेहरा लैके टुरना चपेड़ वजी सीना इंज ते मुंह इंज ऐसे वाले पास है मुंह पिछले पासे कुछ जवान भी विचों बड़े शरारती होंगे ने एक शरारती जवान अगों दी आके ना ते चेहरे के सामने खलोगे अबू जेल तेरा मुंह ये किन्ने इंच की शक्ल बनाई उस आख्या है मैं बच्चे नूं सुरमा पान गया बच्चे का नाम बनाई बच्चे नूं मैं सुरमा पान गया उस आख्या है ही तो बच्चा ही उस आख्या बच्चा बच्चा नहीं उस आख्या होया कि आप भी थी बड़े अफसरदा जेल लहजे मस्कीन मुंह बढ़ा के अबू जहल ने अपनी आप बीती दसी है मिसां ते गौर शेर ते गौर कहना चाहना थोड़ा जे अली दे पंगूड़े नू मैं छेड़िया मार के चपेड़ ओने मुंह मेरा फेरिया अल्लाह अकबर अल्लाह हाथ बुलंद करके नारे हैदरी जिंदगी में अगर सारे का दिल होवे शेर मैं जरूर मुकम्मल करांगा अजे तो मुहावरा होना है स्वाद ओदा लेना जे किवें फिट होया अच्छा अबू जेल ने उस जवान के पास मुखातिब होके अफसुरदा जे लहजे जड़ी गल कीती छेत करके कहना चाहना थोड़ा जे अली दे पंगूड़े नू मैं छेड़िया मार के चपेड़ ओने मुंह मेरा फेरिया मुंह मेरा फेरिया उंदे कोल वखरी ताकत है बड़ी ओदे विच जुर्रत है उंदे कोल वखरी ताकत है बड़ी ओदे विच जुर्रत है ओ बच्चा नहीं दलील दी मेरी बिगड़ी सूरत है औकात मेरी ने मैनू समझाइए औकात मेरी ने मैनू समझाइए इन्हें मैनू मेरी नानी याद कराई है ये सरिया नाराए तकबीर नाराए रिसालत नाराए हैदरी शाह नजफ कमर मदीने का था जेडी बच्चे ने गल की थी मेरा तो बेटा ही है ना इसे गल दे रिलेटेड अगे गल कर लांगा शाह नजफ कमर मदीने का था इन्हीं के नाम से सलमान नगीने का था इन्हीं के नाम से सलमान नगीने का था गहवारे में किया 2 नीम बराबर टुकड़े असगर के उस साल ये जान सिर्फ 2 महीने का था नारे हैदरी बुलंदतर सलावत किसे दा गिया कुछ नहीं अली दियां धियां दा रिया कुछ नहीं बस ज़्यादा इंतज़ार नहीं चूँकि सैयद ने अगर एहसान फरमाए तो मैं इंशाल्लाह एक कर्ज भी लहावन की कोशिश कर सक मैं कि किसे दा गिया कुछ नहीं सादात दा रिया कुछ नहीं जिंदगी दुआ मंगो उस घर नूं अग न लगे जिथे पानी ना होवे इथों मैं मुख्तसर नहीं कर सकता मेरे उस्ताद मोहतरम अल्लाह मुकाम पीर सैयद खादिम हुसैन जी इतने एक मजलिस होंदी आई 6 सितंबर
आशिक हुसैन जाफरी साहब दे घर, ये मॉडल टाउन गुजराले च। अगर कोई याद होवे सैयदाइन, मैं मेरी शागिर्दी दा दौर आई, मैं पिछे बैठा सैयद दो दुआवां मंगियां हैं। पहली दुआ, दुआ मंगो उस घर नूं अग ना लगे जिथे पानी ना होवे। सैयद दूजी दुआ मंगी है ते मुंह ते मातम करके मंगी है। मुसलमानों दुआ मंगो उस घर च कोई बदमाश लुटन ना आवे, जिथे कोई मर्द छुड़ावन वाला ना होवे। अल्लाह अकबर, अल्लाह अकबर। मौला थोड़ियां कुका कबूल फरमावे। मेरे ते सवाल करो सैयद दस्ता सही, करबला दे मैदान च मुसलमान अली दियां दियां नूं लुटिया किवें? इंजे पुराने बुजुर्ग इकवैन कर दियोंदे हन, खयाम सदा ते लुट लुट के जडां थक गई फौज अरब दी, आया शिमर अब्बास दी, आए वो लाश उते करके तौहीन अदब दी। मरवेंदा कदी अवैन न करदा, इक हाथ विच सार शबीर दा, बे हाथ चादर ज़ैनब दी। कमीना ताना मार के दे उठी देख अब्बास, तेरियां भेणी को वाह कोई अमान दी जा नहीं। 2 या 3 मिनट मजीद, मेरे हिस्से का मसाइब हो गया। मेरिया धियां पर्दे च बैठियां, उन्होंने हिस्से का एक वैन करना चाहना। मैं क्या एक हाथ विच सर शबीर दा, सैयद पे फरमांदे इस तो बड़ा मसाइब क्या हो सी? लाशों को रस्सियों में जकड़े लिए फिरो, सैदानियां तो घर से निकलते ही मर गए। मैं पढ़िया एक हाथ विच सर शबीर दा, बे हाथ चादर ज़ैनब दी। अली दी आलिया दी निगाह पई, आवाज दे के दी अम्मा फिजा इस हरामजादे नूं जाके आख, करबला तो लेके शाम ताईं ते जे कुत्ते नाल अली दी धी न भुले सी, लेकिन मक्तल गांव विच अली दी धी दी वड्डी मजबूरी बन गई। केड़ी मजबूरी? जे लुट लिया चादर मैं को कत्ल चाकर बाशिंदा मुल्क जफाए। बीबी आदि मैं गैरत हाँ कुल नबिया दीवा नीवी कीता शिमर हयाए अरमान यो, आज जीदा होंदा जरनैल अब्बा शफीराए। या सोच के लुटी आई हाथ कहे न पड़ाए, कली रह गई है आन दी। बाबा जी एक मंजल मजीद, मेरे हिस्से दी मजलिस हो गई है। जरूरी नहीं जो मजमा उठी के मातम करे। मैं तो सैयद को लाया थोड़े चेहरे की जियारत वास्ते, अपने वजूद की शिफा वास्ते। शिफा मैंने मिल वैसी मिल गई। मैं मरते मैं ये अजे तक नहीं दसिया, लेकिन मेरी ये हालत नहीं पढ़ने वाली। लेकिन बीबी पाक दा बड़ा बड़ा मौजज़ा, जेड़े सैयद बैठे हो, थोड़ी दादी दा एक बहन अगर इजाजत दियो, जेड़े सैयद बैठे हो, धी नूं कोई दुख होवे या मां नूं सड़दी या प्यो नूं याद कर दी, चौगिरदों भा लगदी डिठी अली दी आलिया धी ने। हुण मां तो नजर नहीं आई, प्यो दे पास मुंह च फिरस, नजर दे पास मुंह करके उच्चा वैन करके आदि है नीवी आग बुझदी तेडियां धियां तो आ कर बाबा इमदादे। आए वो औखे वेले